رمضان زوار شکر سی کہو سبحان اللہ۔ ماں رمضان زوار شکر سی تے سونی شکل بناوے الہبہ دیا اے ماں رمضان زوار شکر سی شہر رمضان الذی انزل فیہ القرآن مہینہ رمضان المبارک دا جدے اندر قرآن پاک نو نازل کیتا گیا اے او ماہ مبارک جس وچ ہووے روز منادی اے او ماہ مبارک جس وچ اے او ماہ مبارک جس وچ ہووے روز منادی آؤ اے لوگو نس نس لٹو رحمت پاک خدا دی اے او ماہ مبارک جس وچ لیل قدر ہے آئی ایک ہزار مہینے نالوں رب نے ود بنائی حضرات اج دا 6 رمضان المبارک 7 مارچ 2025 دا عظیم الشان خطبہ جمعہ جس دے اندر میں اور تسی اللہ دی توفیق نال او دے گھر اندر موجود ہاں میری دعا ہے اللہ ساڑی سب دی حاضری نو اپنے دربار اندر شرف قبولیت نال ہم کنار فرمائے ماشاءاللہ رمضان المبارک دیاں بہاراں اس بابرکت مہینے دیاں رونقاں اور اس ماہ مقدس دیاں برکتاں رحمتاں سمیٹ رہے ہو الہبادیو کتنے ایسے لوگ نے کہ جنہاں نے گزشتہ رمضان ساڑھے نال مل کے جمعے پڑھے ساڑھے نال رل کے سحریاں افطاریاں کیتیاں ساڑھے نال
مل کے اور نہ تراویاں پڑھیاں، لیکن اج وہ نظر نہیں آ رہے۔ جس طرح بھائی فرمان پچھلے سال وہ ساڈے نال ہی سن نا، ساڈے نال جمعے پڑھتے سن، لیکن آج وہ کتھے چلے گئے؟ دعا فرماؤ جڑے ساڈے پیارے سانو چھڑ کے اپنے مال کے حقیقی نو جا ملے نے، اللہ انہاں دیاں آخرت والیاں منزلاں اپنی رحمت نال آسان فرمائے۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ رمضان اور قرآن دا آپس اندر تعلق بیان کرانگا۔ جویں رمضان دا صیام نال تعلق ہے، جویں رمضان دا روزے نال تعلق ہے، ایویں رمضان دا قرآن نال بھی بڑا گہرا تعلق ہے۔ پروانے ہو قرآن دے ہو، میں اکثر کہا کرنا رب کائنات نے سانو دنیا تے بھیج کے جیڑی بھی نعمت عطا فرمائی ہے نا، وہ ایک دوسرے تو اعلیٰ نظر آ رہی ہے۔ تسی کہنا ہے آفت جی ہو کیویں؟ ہن اندازہ خود ہی لگا لیا جے۔ اے دیکھو نا ذرا، رب نے سانو اے جمعے دا دن عطا کیتا ہے، یہ دن باقی سارے دناں نالوں ال ہے، کیوں جی ال ہے نا؟ اسی طرح رب نے سانو مکہ پاک اندر پین واسطے زمزم دا پانی عطا کیتا، اور پانی سارے مشروبات وچوں ال ہے۔ چومن واسطے ایک پتھر عطا کیتا ہے، اور پتھر حجر اسود سارے پتھراں وچوں ال ہے۔ اور صدقے جاواں رب نے سانو اے مہینہ رمضان المبارک دا عطا کیتا ہے، اور بولو اے سارے مہینے نالوں اللہ، اے دے اندر رب نے ایک رات عطا کی تھی سانو، اور صدقے قربان جاواں اور رات ساریاں راتاں وچوں اللہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب نے دو شہر سانو عطا کیتے، کائنات دیاں ساریاں بستیاں تے سارے شہراں نالوں اللہ۔ رب نے سانو رہبر رہنما مقتدا پیشوا ہادی مرشد عطا کیتا، تے ساری کائنات نالوں اللہ۔ اور مکدی نہ مکاواں الہابادیہ، رب نے سانو کتاب قرآن مجید عطا کیتی، تے ساریاں کتاباں نالوں اللہ۔ کنی کو ال ہے، کنی کو افضل ہے، کنی کو بلند کتاب ہے،
ایک قرآن نو سوال کرو نا، قرآن بول کے جواب دیندا ہے۔ تسی کہنا ہے قرآن کیویں بولدا ہے، اے ہنے بولے گا قرآن انشاءاللہ، سنو گے نا انشاءاللہ۔ آج قرآن دا انشاءاللہ می پا دینا ہے اللہ دے فضل نال۔ قرآن بولدا ہے، گلاں کردا ہے۔ پوچھو نا اینو قرآن تینوں اتاریا کنے؟ بول کے جواب دیندا ہے۔ قرآن تینوں لے کے آن والا کون ہے؟ گل کردا ہے، بولدا ہے، دسدا ہے مینوں کون لے کے آیا ہے۔ قرآن کیڑے قلب پاک پہ آئے ہیں، اے بولدا ہے۔ تسی کہنا کتھے لکھے ہے؟ لوگ قرآن سن لو ذرا تے اج روزے دارو قرآن دی پیار سنا، قرآن دی اے آیات نال اپنیاں پیاساں بجھا لے آجے تے قرآن دے نور نال اپنے کلیجے منور کر لے آجے تے قرآن دی خوشبو نال اپنے سینے معطر کر لے آجے۔ قرآن تینوں کیڑی ذات نے اتارے ہے؟ سپارہ 19 سورہ شعراء دا رکوع آخری کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے تے تسلیاں کر لے آجے۔ آواز ہوندی ہے فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ العالمین۔ اینج نہیں یار، تھوڑی دی وفات کرو نا، دوبارہ قرآن دی میں ایک ایت پڑھا گا، ذرا جھوم جاؤ تڑپ جاؤ۔ آواز آندی ہے قرآن تینوں کنے اتارے ہے؟ فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ العالمین۔ اللہ فرماندے نے ایک کتاب نو، ایک قرآن نو اساں آپ اتارے آئے، پتہ لگا ایک قرآن نو اتارن والی رب العالمین دی ذات ہے۔ الہابادیا آنا قرآن نو پوچھئے ایک قرآن تینوں لے کے آن والا کون ہے؟ اگلی ایت سن لو ذرا، آواز آندی ہے نازل بِهِ الروح الامین۔ اللہ جننے آئے نے نہ سارے پروانے دے سینے قرآن دے نور نال منور فرما۔ اللہ اے قرآن نو لے کے آن والا کون ہے؟ فرمایا انہوں لے کے آن والا روح الامین فرشتہ یعنی جبریل امین نے، او بڑا ہی امانت دار ہے۔ اللہ اے قرآن آیا تے کیڑے دل پاک تے آیا؟ فرمایا اگلی عید پڑھ لو مسئلے حل ہو جان گے۔ علی قلبک لتکون من المنذرین۔ اللہ فرماندے نے کتاب اپنے مصطفیٰ تے اتاری، ایک قرآن اپنے مصطفیٰ دے قلب پاک تے اتاری۔ پروانے ہو قرآن دے ہو، اے ہن پتہ اے کرنا ہے اے قرآن آیا تے کیڑی زبان وچ آیا، اے قرآن آیا تے کیڑی بولی وچ آیا۔ آج بڑیاں بڑیاں بولیاں نے، آج بڑیاں بڑیاں زباناں در کتاباں چھپ دیاں نے۔ کوئی کتاب چھپ دیئے اردو دے اندر، کوئی کتاب چھپ دیئے فارسی دے اندر، کوئی کتاب چھپ دیئے انگلش دے اندر، کوئی کتاب چھپ دیئے ہندی دے اندر، کوئی کتاب چھپ دیئے کسے زبان دے اندر۔ عرش والے ربا اے خزیمہ مرکز وچ آ کے جمعہ پڑھن والے مینوں پوچھ دینے اے قرآن کیڑی زبان وچ آیا؟ فرمایا سنا سنا ربانی اج میرا قرآن سنا دے۔ آواز آندی ہے بلسان
بے قرآن تیرے تو میرے ماں باپ قربان، قرآن تیرے تو سارا جہان قربان، بے لسان عربی مبین۔ فرمایا اے قرآن اساں اتاریا تے عربی زبان وچ اتاریا۔ اللہ گل اجے بھی نہیں مکی، اللہ گل اجے بھی ختم نہیں ہوئی، اللہ گل اجے بھی کنارے نہیں لگی، اللہ اجے بھی فیصلہ نہیں ہویا۔ عرشاں والے ربا اے تے دسنا اے قرآن نو تساں اتاریا تے کیڑے شہر وچ اتاریا؟ آواز آندی ہے سپارہ چوتھا سورہ آل عمران تے سپارے در کو پہلا پڑھ کے ویکھ لیا جے۔ آواز آندیاں نے ان اول بیت، ہائے ہائے ہائے، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ ذرا پھر کہو سبحان اللہ۔ اے قرآن اللہ فرماندے نے اساں مکے شہر وچ اتاریا۔ اللہ گل اجے بھی نہیں مکی، عرش والیا ربا اے قرآن تساں کیڑے مہینے چ اتاریا؟ اے جیڑا مقام میں شروع اندر پڑھیا ہے، آواز آندی ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اے قرآن اساں رمضان دے مہینے وچ اتاریا۔ اللہ اجے بھی گل کدوں مکی ہے؟ اے قرآن نو تساں کیڑی رات وچ اتاریا؟ آواز آندی ہے سپارہ پنجیاں سورہ دخان رکوع پہلا، آواز آندیاں نے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین۔ فرمایا ایک کتاب ایک قرآن سا برکتاں والی رات وچ اتاریا، ایک کلام سا عظمتاں والی رات وچ اتاریا۔ اللہ جی او رات کیڑی ہے؟ الہ دیے پوچھ دینے او برکتاں والی رات کیڑی ہے؟ او عظمتاں والی رات کیڑی ہے؟ آواز آندی ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ او رات قدر والی رات ہے، او رات برکتاں والی رات، قدر والی رات ہے، او رات عظمتاں والی رات لیلۃ القدر ہے، جدے اندر جبریل امین اتردے نے فرشتیاں نو نال لے کے، جدے اندر جبریل امین اتردے نے زمین تے اللہ دے ملائکہ نو نال لے کے۔ او رات عظمتاں والی رات ہے جڑی اللہ نے 1000 مہینے نالو افضل بنائی ہے۔ پروانیوں قرآن دیو، آؤ توانو رمضان تے قرآن دا تعلق دساں، آؤ توانو رمضان دیاں بہاراں سناواں، آؤ توانو قرآن دے نظارے کراواں۔ پروانیوں قرآن دیو، حدیث دے راوی حضرت ابو ہریرہ آکھو رضی اللہ تعالی اچھی یار رضی اللہ تعالی عنہ، نبی پاک دی 5374 احادیث دے راوی نے، روایت بخاری دی
روایت مسلم دی روایت مشکات دے کتاب الصوم اندر موجود ہے آقا فرماندے نے من سام رمضان گل قرآن دی تے رمضان دی کرنی ہے من سام رمضان ایمان واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه متفق علیہ آقا فرماندے نے جیڑا بندہ رمضان نو اپنی زندگی وچ پا لیندا ہے او دے روزے رکھدا ہے سارا دن بھوک برداشت کردا ہے سارا دن پیاس برداشت کردا ہے ایمان دی حالت اندر ثواب دی نیت نال اور جیڑا بندہ رات نو قیام کردا ہے اوے مطلب کی ہے دنے سارا دن روزہ رکھے ہے اپنے بچیاں دا پیٹ بھی پال دائے مزدوری بھی کر دائے ریڑی لے کے علاوہ دی گلی گلی پھر دائے بازار بازار پھر دائے روزہ رکھ کے پھر دائے بھوک ستان دیئے پر پرواہ نہیں کردہ پیاس لگ دیئے پر پیاس دی پرواہ نہیں کردہ آقا فرماندے نے رات ہو جاندیے عشاء دی نماز دے بعد قیام کرن لگ پیندا ہے خزیمہ مرکز وچ آ کے قاری صاحب کولو قرآن دیاں تلاوتاں سندا رہندا ہے قاری قرآن پڑھدا ہے پیچھے کھڑا ہو کے سپارہ سپارہ سوا سوا ڈیڑھ ڈیڑھ پارا سن جاندا ہے آقا فرماندے نے اے ایسا خوش نصیب ہے اے ایسا بختاں والا ہے اے ایسا بھاگاں والا ہے اس نصیباں والے دے اللہ سارے پچھلے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے دعا کر اللہ ساڑے گناہاں تے بھی معافیاں دے قلم پھیر دے اللہ رمضان المبارک دی برکت دے نال سانو سارے نو اپنی رحمت نال معاف فرما دے پروانے ہو قرآن دیو رمضان دیاں بہاراں قرآن دے نظارے صدقے جاواں میں قربان جاواں حدیث دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی آکھو یار رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر دی 700 احادیث دے راوی نے آقا علیہ السلام فرماتے نے الصیام والقرآن گل رمضان دی تے قرآن دی الصیام والقرآن یشفان للعبد یوم القیامہ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی کسے دے کم نہیں آئے گا کوئی کسے دے کم نہیں آئے گا اوے پروانے ہو گرمی اتنی ہے کسے نو گٹیاں تک پسینہ ہے کسے نو گوڑیاں تک پسینہ ہے کسے نو کمر تک پسینہ ہے کسے نو گردن تک پسینہ ہے تے کئی ایسا پاگاں دا سڑیا بختاں دا ماریا اور نصیباں دا سڑیا ایسا بھی ہوئے گا ایسے بھی لوگ ہوں گے اور جڑے پسینے اندر گوتے کھا رہے ہوں گے اللہ سانو اینا وچوں نہ کریں اللہ سانو اپنی رحمت نال اپنے عرش عظیم دا سایہ عطا کر دیں آقا فرماندے نے اور کل قیامت دا دن ہے کوئی کسے کم نہیں آئے گا ماں پتر دے کم نہیں آئے گی بیٹا ماں دے کم نہیں آئے گا
باپ اپنے پتر دے کم نہیں آئے گا، بیٹا اپنے باپ دے کم نہیں آئے گا۔ اور آج بھائی جڑے پائیاں دیاں باواں ہوندیاں نے، اے اس دن بھائی بھی بھائی دے کم نہیں آن گے۔ او تے دن اتنا سخت ہے، آ سورج جیڑا اج 9 کروڑ تے 30 لاکھ مربع میل دے فاصلے دے وے، اے سورج قیامت والے دن 1 میل دے فاصلے تے آ جائے گا۔ لوگ مارے مارے پھر رہے ہون گے، تے روزے رکھن والا، قرآن دیاں تلاوتاں کرن والا جدوں اللہ دے دربار اندر آئے گا، رب دی عدالت لگی ہے، اللہ پاک اپنی کرسی عدالت تے تشریف فرما ہون گے، تے ادھر روزہ دار آ جائے گا تے ادھر روزہ بھی آ جائے گا۔ یہ روزہ کہے گا اللہ اے او بندہ ہے، انہیں سارا دن پیاس برداشت کی تھی، اللہ اے او بندہ ہے سارا دن انہیں بھوک برداشت کی تھی، اللہ اے او بندہ ہے سارا دن اپنی خواہشات تو دور رہا، اللہ کوئی نہیں ویکھدا ہوندا سی، اللہ اینو کوئی بھی نہیں دیکھدا ہوندا سی۔ فریج دے اندر طرح طرح دے پھل پے ہوندے سن، طرح طرح دے فروٹ پے ہوندے سن، طرح طرح دے کھانے پے ہوندے سن، لیکن اے تیری رضا واسطے اونا کھانیاں دے قریب نہیں سی جاندا۔ اللہ اے تیری رضا دی خاطر اللہ انہیں مینوں رکھے ہوندا سی، اے بڑے بڑے مشروبات دے قریب نہیں سی جاندا، اللہ انہیں تیری رضا دی خاطر اپنی خواہشات قربان کر دیتیاں، اللہ انہیں اپنی خواہشات قربان کر دیتیاں۔ اللہ اج میں روزہ سفارش کرنا اس بندے نو جنت عطا کر دے۔ الہ دیا اج روزہ چوپی کرے گا تے ادھروں قرآن آ جائے گا، قرآن آکھے گا اللہ اے او بندہ ہے سارا دن تے روزہ رکھدا سی، اپنی مزدوری بھی کردا سی، سارا دن تھک ٹوٹ جاندا سی، لیکن رات نو آ کے میریاں تلاوتاں کردا سی، اللہ مسجد وچ آ کے رات نو میریاں تلاوتاں سندا سی، اللہ اینے دنیا تے میرے نال پیار پایا، اللہ اینے دنیا تے میرے نال واہ روزے دارو تے قرآن نال پیار کرن والے ہو، روزے رکھن والے ہو، رات نو تراویاں پڑھن والے ہو، قرآن آکھے گا اللہ ساری ساری رات ایک لت تے کھڑا ہو کے اے میریاں تلاوتاں کردا رہیا، اللہ میریاں تلاوتاں کردا رہیا، مینوں سندا رہیا، اللہ جی مینوں پڑھدا تھکدا ہی نہیں سی، اللہ اے مینوں پڑھدا اکدا ہی نہیں سی، اللہ مینوں سندا اکدا ہی نہیں سی، اللہ تراویاں پڑھدا تھکدا ہی نہیں سی، اللہ میں تیری کلام اللہ میں تیری کتاب اللہ میں تیرا قرآن اللہ میں سفارش کرنا انہوں جنت عطا کر دے۔ اور روزے رکھن والے قرآن نال پیار پان والے قرآن دے نظارے کرن والے قرآن دیاں تلاوت سن والے تے سارا دن بھوکا رہ کے پیاسا رہ کے رب دی خاطر اپنی خواہشات نو قربان کرن والے قیامت والے دن جدوں کوئی کسے دے کام نہیں آئے گا، اللہ روزے دی تے قرآن دی سفارش قبول کر کے تینوں جنت دا داخلہ عطا کر دیں گے۔ دعا کر اللہ سانو نصیب فرمائے، اللہ سانو روزے دی تے قرآن دی سفارش نصیب کر دے۔ تے مولانا دن ماہ رمضان زوارش کرسی، کہو سبحان اللہ، ماہ رمضان زوارش کرسی تے سونی شکل بناوے، الہ دیا اے ماہ رمضان سوارش کرسی سونی شکل بناوے، جنہ نے اس وچ روزے رکھے، میرے بات تک نا،
जिन्हां ने इस विच रोज़े रखे उन्हां नूं बख्शावे। ते गल अगली सुन, रोज़ा की कहेगा? फरमाते ने मैं ना खावन पीवन कारण, रोज़ा बोल रहा रोज़ा, मैं ना खावन पीवन कारण सारा बंद कराया। मैं ना खावन पीवन कारण। और रोजेदारो, रोज़ा रख के जुमा पढ़न आने वाले हो, रोज़ा क़यामत नूं पिया बोलदा जे मैं ना खावन पीवन कारण सारा बंद कराया। ना मेरी कदर है कीती, रोज़ा कहंदा है ना मेरी कदर है कीती तू इन्हां नूं बख्श खुदाया। ते रोज़ा चुप हो गया ते कुरान बोलदा है भी कुरान सवारश करसी। सुभान अल्लाह सुभान अल्लाह। और भी कुरान सवारश करसी मैं न रात जगाया। भी कुरान सवारश करसी मैं न रात जगाया। सारी रात न पढ़िया मैनू, कुरान बोलता है सारी रात न पढ़िया मैनू तू इन्हां नूं बख्श खुदाया। सदके जावां कुर्बान जावां रमज़ान दियां बरकतां, रमज़ान दियां अज़मतां, और सदके जावां कुरान दियां बहारां। आमीना दे लाल सारी कायनात दे सरदार जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, हदीस दे रावी हजरत सहल बिन साद, नबी पाक दी 188 हदीस दे रावी, कितनी हदीस है? 188 हैं। इंग्लिश तो बड़ी आती ना साढ़े नौजवानों। नबी पाक दी 188 हदीस दे रावी हजरत सहल बिन साद बयान करते ने, जग्गां दे पीर फरमाते ने जन्नत दे 8 दरवाजे ने। किन्ने? जेड़े मनदे हो बोलो किन्ने? ते पाक पतन वाली दे किन्ने हैं? वो दरवाजा कोई नहीं, वो तो एडी मोहरी है। ते अल्लाह सुल जलाल दी कसम है, ओए असा इस जन्नत विच नहीं जाना, असा इस जन्नत दे लागे भी नहीं जाना, असा इस जन्नत दे करीब भी नहीं जाना। और जिदा दरवाजा कोई डीसी खुलांदा है, जिदा दरवाजा कोई एसपी खुलांदा है, जिदा दरवाजा डीपीओ खुलांदा है, जिदा दरवाजा डीसीओ खुलांदा है, और जिदा दरवाजा वजीर खुलाए, जिदा दरवाजा मुशीर खुलाए, जिदा दरवाजा पराए मिनिस्टर खुलाए, असा उस जन्नत में जाना ही नहीं, असा उस जन्नत दे लागे भी नहीं जाना। और मसलक अहले हदीस नोट कर ले, अहले हदीस दा पैगाम पल्ले बन के ले जा, दिलो दिमाग दियां तख्तियां ते मुनक्किश करके ले जा। और मैं ते तेनू उस जन्नत दी गल सुना रहा, मैं ते तेनू उस जन्नत वल बुला रहा, मैं ते तेनू उस जन्नत दी दावत दे रहा, मैं ते तेनू उस जन्नत वल बुला रहा। अल्लाह जुल जलाल दी कसम है, और जिदा दरवाजा भी खुलाना है, सारी कायनात दे सरदार मोहम्मद मुस्तफा ने खुलाना है सल्लल्लाहु। दुआ कर अल्लाह सानू ओही नसीब फरमाए, अल्लाह सानू इथों वाली तो बचाए। होली आंदे हो, अल्लाह सानू इथों वाली तो बचाए। अल्लाह सानू जड़ी जन्नत दा दरवाजा मुस्तफा ने खुलाना है, अल्लाह सानू ओ अता फरमाए। आका फरमाते ने
جنت دے 8 دروازے نے، دروازیاں دے مختلف نام نے۔ ایک دروازہ ہے اور روزے دارو سنیا جے ذرا قرآن نال پیار کرن والے ہو، دن روزہ رکھن والے ہو، رات قرآن پڑھن والے ہو، سنن والے ہو، آقا فرماندے نے جنت دے 8 دروازے نے تے مختلف نام نے انہاں دروازے آندے۔ ایک دروازہ ہے جیدہ نام ہے باب الریان۔ کی نام ہے بابر؟ بولو بابر ریان۔ او دروازہ کنہ واسطے وے، او دروازہ کیڑے خوش نصیباں واسطے وے، او دروازہ کیڑے بھاگاں والیاں واسطے وے، او دروازہ کیڑے نصیباں والیاں واسطے وے۔ آقا فرماندے نے او باب الریان دروازہ اللہ نے روزے داراں واسطے بنایا ہے۔ روزے دار او دروازے وچوں لنگ دے جان گے، سینے ٹھنڈا پیندیاں جان گیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ پروانیوں قرآن دیو، کیسا عظمتہ والا مہینہ ہے، کیسا برکتہ والا مہینہ ہے، کیسا رحمتہ والا مہینہ ہے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار، جگاں دے پیر رب دے حبیب، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جدو رمضان دی پہلی رات ہوندی ہے تے اللہ تعالی ایک ہوا چلاندے نے، رب دے رستے تھلوں ایک ٹھنڈی ٹھنڈی پیاری پیاری خوشبودار ہوا چل دیئے۔ او ہوا چل دی جنت دے بالا خانیاں چ پہنچ دیئے، جنت دے درختاں نال ٹکران دی ہوئی، جنت دے بالا خانیاں چ جا کے جنت دیاں حوراں نو لگ دیئے۔ کناں نو لگ دیئے؟ جنہاں نو چاہیے نے بولو کناں نو لگ دیئے؟ حوراں نو لگ دی۔ اللہ سانو حوراں عطا فرمائے، اللہ حوریاں تو بچائے، اور جنت دیاں حوراں نو لگ دیئے تے جنت دیاں حوراں آندیاں نے جنت دے دربار نو وے رضوان، اے جنت تے اج بہاراں کا دیاں نے، رمضان دیاں بہاراں، اے جنت تے اج بہاراں کا دیاں نے تے جنت دا دربان آندے نی جنت دیو حورو۔ اصل وچ گل اے وے آج رمضان دی پہلی رات ہے، آج رمضان دی پہلی شب ہے، آج رمضان دی پہلی رات ہے، اور جنت دیاں حوراں الہا دیا ہاتھ چک دیندیاں نے، آندیاں نے اللہ جیڑے خوش نصیب اس رمضان دے روزے رکھن، اس رمضان دی قدر کرن، اللہ اس رمضان اندر تینوں منان دیاں کوششاں کرن، اللہ سی دعا کرنیاں انہاں نو ساڑے خامد بنا دے تے جنت دیاں حوراں آندیاں نے۔ حدیث پاک دے الفاظ نے مشکات وچ میں پڑھ کے آیا، جنت دیاں حوراں آندیاں نے اللہ انہاں نو ساڑے خامد بنا دے جڑے رمضان دی قدر کرن، جڑے رمضان دی عزت کرن، جڑے تیرے مہمان دی تکریم کرن تے اللہ او ساڑے انہاں نو خامد بنا دے، اسی انہاں نو ویکھیے ساڑیاں اکھاں ٹھنڈیاں ہو جان، او سانو ویکھن تے انہاں دیاں اکھاں ٹھنڈیاں ہو جان۔ کون دعا کر دیاں نے؟ جنت دیاں حوراں دعا کر دیاں نے، اللہ سانو عطا فرمائے۔ پروانیوں قرآن دیو صدقے قربان جاواں، کیڑی کیڑی مصطفیٰ دی حدیث سناواں، کیڑی کیڑی آقا دی گل سناواں۔ اللہ دی قسم ٹائم مک جاندہ ہے، حدیثاں نہیں مک دیاں، ٹائم لنگ جاندہ ہے، میرے مصطفیٰ دیاں پیاریاں پیاریاں گلاں نہیں مک دیاں۔ رمضان دیاں بہاراں، قرآن دے نظارے، آمینہ دے لال ساری کائنات دے سردار، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جیڑا بندہ اے چاہتا ہے کہ میں رب نال گلاں کراں، کدے نال گلاں کراں؟ بولو کدے نال گلاں کراں؟ اللہ نال گلاں کراں۔ تسی بھی چاہتے ہو رب نال گلاں کریے؟ کیوں جی چاہتے ہو؟ پھر رب نال گل کر لئیے،
کیوں جی حفصہ اللہ نال گل کریے نا، پھر آؤ آپ رل مل کے رب نال گل کریے۔ آقا فرماندے نے، پہلے حدیث سن لو ذرا، آقا فرماندے نے جڑا بندہ اے چاہندا ہے میں اللہ نال گلاں کراں، اللہ نال کلام کراں، علاوہ دیا آج کسے دی گل کسے پولیس والے نال ہو جائے، کسے دی گل کسے ایس ایچ او نال ہو جائے، کسے دی گل کسے ڈی سی نال ہو جائے، کسے دی گل کسے دی ڈی ایس پی نال ہو جائے، اور کسے دی گل ڈی پی او نال ہو جائے، کسے دی گل فون تے وزیر اعلیٰ نال ہو جائے، کسے افسر نال ہو جائے، ایم پی اے ایم این اے نال ہو جائے، او دے پیران دا پار الہٰباد دی زمین نہیں چکدی، دسدا پھردا او تینوں نہیں پتا میری گل تے ایم پی اے نالے، تینوں نہیں پتا میری گل تے ایم این اے صاحب نالے، تے یارو او دی قسمت دیکھ کے آ کہنے، او دے مقدر دیکھ کے آ کہنے، جڑا گلاں وی کردا تے ڈائریکٹر رب العالمین نال کردا ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے میں رب نال گلاں کراں، رب نال کلام کراں، اونوں چاہیدا ہے او قرآن پڑھیا کرے، او کی کرے؟ قرآن پڑھیا کرے، انہوں چاہیے وہ قرآن دیاں تلاوتاں کریا کرے۔ آؤ پھر رب نال گل کریے مل جل کے، آؤ اللہ نال کلام کریے، آؤ رب نال تہاڈی ملاقات کراواں، آؤ تہاڈی رب نال آخری گھڑیاں اندر جمعے دیاں رمضان دیاں بہاراں قرآن دے نظارے، آؤ قرآن دی تہانوں میں بارش سناواں، آؤ اج میں تہانوں قرآن دے نظارے کراواں، آؤ تہانوں قرآن نال رب نال تہاڈی گل کراواں۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأسل والريحان، فبأي آلاء ربكما تكذبان۔ ایک بار پھر کہو سبحان اللہ، جنہوں قرآن نال پیار ہے ذرا پھر کہے سبحان اللہ۔ اور کیسا مہینہ آیا ہے، کیسا تحفہ قرآن والا لے کے آیا ہے، پھر میں نے اینڈ دے پیار نال کہہ رہے ہیں دے اے ماہ رمضان، اے رب کے مہمان، تیرا آنا مبارک ہو۔ اے ماہ رمضان، اے رب کے مہمان، تیرا آنا مبارک ہو۔ تسا کہنا مبارک ہو، جنہوں رمضان دے آن دی خوشی ہے انہیں بولنا انشاءاللہ اے ماہ رمضان، اے رب کے مہمان، تیرا آنا مبارک ہو۔ رکھیں گے روزے، پڑھیں گے قرآن، رکھ رہے ہیں روزے، پڑھتے ہیں قرآن، تیرا آنا مبارک ہو۔ تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے، چڑھ جائیں گے گناہ بنے گی نیکیاں، اور چڑھ جائیں گے گناہ بنے گی نیکیاں، تیرا آنا مبارک ہو۔ اے رمضان پیارے
تیری ہر رات پیاری ہے. سبحان اللہ سبحان اللہ. تیری ہر رات پیاری ہے, تیرا ہر دن پیارا ہے. کیوں کیوں؟ تجھ میں آیا ہے رب کا قرآن, تیرا آنا مبارک ہو. منتظر تھے تیرے ایمان والے, ایمان والے قرآن والے. تو پیارا رب کو, تو پیارا سب کو, تو پیارا رب کو, تو پیارا سب کو. ہو تجھ پہ قربان میرا دل میری جان, ہو تجھ پہ قربان میرا دل میری جان. تیرا آنا مبارک ہو. ایک ہور اٹھے آؤ کی آندہ ہے فرماتے نے او گناہ تو برے کا لگوانے آ گیا, نیکیاں کا مالو رمضان آ گیا. ایک باری پھر کہو یار, گل مک گئی ذرا محبت کرو میرے نال, وفا کرو تھوڑی جی. بڑی پیاری گل سنان لگا. گناہ تو بھرے کا لگوان آ گیا, نیکیاں کا مالو رمضان آ گیا, اور نیکیاں کا مالو رمضان آ گیا. شیطانہ تائیں اللہ لائیاں ہاتھ کڑیاں, حدیث کا ترجمہ شیطانہ تائیں اللہ لائیاں, شیطانہ تائیں اللہ لائیاں ہاتھ کڑیاں. تائیوں اج ویکھ لو مسیطا پریاں, شیطانہ تائیں اللہ لائیاں, شیطانہ تائیں اللہ لائیاں ہاتھ کڑیاں. تائیوں اج ویکھ لو مسیطا پریاں, تائیوں اج ویکھ لو مسیطا پریاں. توجہ, مسجداں دیاں رونقاں ودھان آ گیا, مسجداں دیاں رونقاں ودھان آ گیا. نیکیاں کا مالو رمضان آ گیا, نیکیاں کا مالو رمضان آ گیا. بڑی پیاری گل ہے. 11 مہینے جیڑے نہیں, 11 مہینے جیڑے نہیں مسیتے وڑ دے. کیوں جی, جیڑے 11 مہینے نے کدی نہیں آئے, 11 مہینے جنہوں مسیتوں کدی لنگنا نصیب نہیں ہویا, رمضان آ جاندہ ہے مسجد چو بھی آ جاندہ ہے. سبحان اللہ. اس واسطے کہہ رہے ہیں 11 مہینے جیڑے نہیں مسیتے وڑ دے, او بھی اج ویکھ لو نمازاں پڑھ دے, او بھی اج ویکھ لو نمازاں پڑھ دے. اللہ نال یاریاں, اللہ نال یاریاں لگان آ گیا, نیکیاں کا مالو رمضان آ گیا. اللہ تعالیٰ سانو اس رمضان دی اور اس اللہ دے مہمان دی صحیح معنی اندر قدر کرن دی توفیق عطا فرمائے. میں انہا ہی الفاظ سے اتفاق کرنا, اللہ منو تو انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.